حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں ایڈا کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چمن والا ہے تے حجر اسود نے موڑ جواب دیتا حجر اسود نے موڑ جواب دیتا میرا رتبہ اس لئی آلائے مینوں ساری دنیا تاں چم دی مینوں چم گیا کملی والا مینوں ساری دنیا تاں چم دی مینوں چم گیا کملی والا جھکدا پیا اے عرش وی فرش والے رکھن کون غریباں دی لج آیا او پاویں شاہ تے پاویں گدا ہے سی کاسا لے کے بوئے ول پج آیا کاسا لے کے بوئے ول پج آیا میں ویکھنے کیڑا سبحان اللہ کہندے ایسا کرم کریم کمال کیتا ایسا کرم کریم کمال کیتا گیا جو خالی رج رج آیا صدیاں باج بھی ناصر انج لگ دے جی میں سونا زمانے تے اج آیا جی میں سونا زمانے تے اج آیا مینوں ڈر نہیں زوالاں دا مینوں ڈر نہیں زوالاں دا کیونکہ میں تے نوکر ہاں زہرا دیا لالا جیڑا نوکر ہاتھ اٹھا کے کہے گا میں تے نوکر ہاں زہرا دیا لالا دا زہرا دیا لالا دا میں تے نوکر ہاں زہرا دیا لالا دا سیدہ دیا لالا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد لبیک یا رسول اللہ کوئی مثل نہ حضرت پیر سید مہر علی شاہ رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کوئی مثل نہ جانی دی قسم خدا کھاوے او دی چڑھ دی جوانے دی قسم خدا کھاوے او دی چڑھ دی جوانے دی
قسم خدا کھاوے او دی چڑھ دی جوانی درود شریف درود اہل بیت میں پیش کر رہا ہوں، سب میرے ساتھ شامل ہو جائیے گا. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین وعلی آلہ و صحبہ و بارک وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. پڑھیے اگر درود تو ملتا ثواب ہے، پڑھیے اگر درود تو ملتا ثواب ہے، بھیجے اگر سلام تو بھیجے اگر سلام تو آتا جواب ہے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہ کے شیر حیدر کرار پر قرار آئے. کلیاں نہیں نعرہ مارنا، سارے دی آواز آنی چاہیے. حیدری بولو حیدر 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 حیدر. اللہ کے شیر حیدر کرار پر درود. مولا حسن حسین کے مولا حسن حسین کے کردار پر درود. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. کہہ دیں سبحان اللہ.